جگیا۔ ہاں۔ اک میرا لیلا ایتھے بجھا سی، اک بکرا اوتھے بجھا سی۔ تینوں پتہ نا میرے پیکیاں نے کڈے شوق نال مینوں لے دتا، ایڈیاں نوں میں ایڈیا کیتا اے۔ تے مینوں ایتھے ای چاہیدے نیں دونوں۔ او بیگم، توں ٹینشن نہ لے، جنی دیر تک لیلا تے بکرا ایس کھرلی تے نہ بجھے، اُنی دیر تک میں یقین جان چین نال بہنا ای نہیں اے۔ او کیوں اے سڑے ہوئے سل دے منہ والیا، ایہہ کون لے گیا تے توں کی کردا رہیا؟ دس مینوں اج۔ ایہہ مینوں پتہ ہا، تساں گل میرے تے لیاؤنی اے، میں ایسے کولوں وضو کر کے آیا۔ آ لے لو قسم میرے کولوں، نالے ایہناں دا مینوں کوئی نہیں پتہ۔ جگو مائی۔ ہاں۔ مینوں تاں لگدا ایہدے وچ ای نا کوئی خرابی ہیگی، اینی لگدا چکے نیں، اسی تاں گل وی نہیں کیتی تے اوہ تے وضو کر کے لگا پھردا، دال چ کچھ کالا ہیگا۔ ہاں، سچی اے، ایہہ تاں گل دا میں سوچیا نہیں اے، توں دسیا اے۔ میں کنی ٹھڈیاں نال بنھساں جیہدے وچ دال پکدی اے۔ او دس بے غیرتا، کتھے نیں؟ میں تہانوں دس تاں دینا، لیکن تہاڈے چ اونی ہمت نہیں کہ تسی اوہنوں پھڑ سکو اس بندے نوں۔ او توں دسن والا بن، اسی وڈے زمیندار نہیں آں نا، تے ایڈے ماڑے وی نہیں آں۔ مینوں اک واری کلیئر کر تے اوہنوں میں ایویں پھڑساں جیویں شکاری کتا سیہڑ پھڑدا۔ دس دیواں کیویں، میں تینوں کیویں دس دیواں؟ اگلے دن جو تیتھوں میں 500 روپیہ منگا، توں مینوں آکھا نہیں دینا۔ ہن میں وی نہیں دسدا۔ اوئے بے غیرتا، دس چا، تینوں 1000 روپیہ دیساں، جے او جانور نہ آئے تے میری سوانی رو رو کے انھی ہو جائے۔ مڑ میں دسنا تینوں، انج کر بئی کن کر لا بند، اکھیں کھول لا۔ تے سننا سی گوڈیاں نال۔ ایہہ بے غیرت ایویں نہیں مننو، مینوں لگدا چاٹاں کھا کے منسی۔ خچاں نہ مار تے گل دس۔ او ٹوکے کسن والی سنی آ، تینوں میں پیارا دس۔ دسوں کہ نہیں؟ او دسوں کہ نہیں؟ دسوں کہ نہیں؟ دسوں کہ نہیں؟ اوئے۔ دسوں کہ نہیں؟ او تسی 1000 نہ دیویا جے، 1000 نہ دیویا جے، چاٹاں تاں نہ مارو۔ جگو مائی، اوہدے کول پچھ تے سہی، پہلے ای ڈر جانا اوہنے۔ بھونکو، او بھونکو۔ دسدا پیاں جی، کھلو تاں چلو۔ مینوں تسی ساہ لون دیسو تے میں دس۔ ادھر آؤ۔ ہن دس، ہن ہتھ کنٹرول چ رہن گے، دس۔ آ جی، او نا، رتی کلگلی آلا، آ توری آلا۔ ہن میں ککڑاں دے بکی، میں ککڑاں دے بکی آلا۔ او کلگلی دسدا پیا۔ بچا لے، بچا لے۔ سدھی طرح دس، ادھر میں لتاں ماروں گی منہ تے۔ او ہن دسنا پوسی جی۔ آ چودھری۔ اے تیری بھین ہے۔ ہاں؟ اینوں دسنا تے بھنوئیے نوں نہیں دسنا، دس کر۔ جگو مائی۔ اچھا جی۔ میں صبح دا ناشتہ کوئی نہیں کیتا انہاں the tension توں۔ دس۔ میں دسدا پیا، تسی سنو تاں مڑ ہے جی، جیہڑا رتی کلگلی والا نہیں ہے جی۔ او رتی کلگلی والے دے نکلے وڈی بھین، او دسے کہ نہیں؟ او کیہڑا کتے دا پتر جھڈا وچوں کلگلی اٹھ ہے، ککڑ ہے۔ گل سن۔ میں دسوں۔ اے میں چڑیا گھر دا چھتر مرغ دسدا۔ دس کون ہے؟ سدھا سدھا ناں لے۔ کون ہے؟ او دھوتی بندہ جی، ٹھیک ہے۔ او دھوتی بنے یا کھوتی بنے، کوئی بلا دسو۔ دسو کہ کوئی۔ دسدا پیا۔ ناں دس۔ آ میں دھوتی دا دسدا تاں ماردے نے، کلگلی دا دسنا تاں ماردے نے۔ مینوں لگدا ہے تسی پچھو نہیں جے۔ دا بن کے دس چا، ہن مینوں پیا نا دھوتی دسنا تے تاں میری گل مندے نہیں نے۔ او دھوتی تے کوئی 100 بندے بنھی ہوئی ہے۔ میں دھوتیاں والے سارے پھڑدا وتاں، مار مار تے میری چباڑی چلاویں۔ اتوں کلگلی پیا نا۔ او کلگلیاں نے تے ہر گھر وچ ککڑ ہن۔ ہن میں روڑیاں توں ککڑ پھڑدا وتاں۔ جگو مائی، اینوں اک واری بھونک لین دو، کہندا کی اے، فیر بولنا تسی۔ اوئے بھونک اے۔ اے لو مڑ۔ اے لا۔ ہن سن لیا تے پچھ لیا۔ اے گندی نسل دا گلٹریا۔ جگو مائی۔ جگو مائی۔ ہن دس، دس، دس۔ دسدا پیا۔ دس۔ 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 اوئے ہوئے ہوئے، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ میرے نال یسو پتو نہ کھیڈ، میں ایڈا ویلا نہیں ہاں۔ دس، دس، دس۔ اک منٹ، ادھر آ، میری گل سن۔ اوئے، آ رہی۔ ادھر آ۔ آ منت والی گل ای۔ ایندے نال تاں میں چوری آدھے تے پا لیندا، او چنگی ہائی۔ آدھے تے پا لویں، اوندا نہ دسی، او تیری ماسی نال پھسیا تے دسدا نہیں۔ پر آ میں بیگم۔ ہائے، اگوں روے، اگوں روے، اگوں روے۔ اگوں روے۔ اگوں روے۔ بڈھیاں دا سہارا لینا بے غیرتا۔ ہائے، ہائے۔ میرے ہتھیں چڑھ جاسیں، میں چک وال لینا ای۔ دس، دس۔ چودھری ککی۔ اوئے مر گیا، توں پہلے دس بھئی کماندی نیولا چودھری پے گیا۔ اج ہن تیرا میں ویکھ کردا کی، چل نی۔ توں وی نال چل۔ اگے لا۔ اوئے، اوئے۔ آ۔ اے، ہے کھڑا جا ڈبیا، توں رات دا آیا، سانوں ساہ نہیں لون دیندا پیا۔ تے ہکا لیڑا، پتہ نہیں ایہہ کتھوں دھک لیاندے نیں، آئیں باں باں لائی کھڑے نیں۔ او وڈھ لائے۔ ککی، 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 ککی۔ نوری۔ جی؟ بکری جیہڑی آندی اے، ایتھے آ تے جنگل وچ نپ لوی۔ اپنی ہن تقریباً 33، 34 بکریاں ہو گئیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چوہدری صاحب۔ ہاں۔ اک کم ہور وی کر۔ کی؟ اس کم توں ہٹ جا۔ تے کسے نوں پتہ لگ گیا، اوہنے تینوں وی نہیں معافی دینی۔ چل دفع ہو، تینوں میں رکھنا ہی کونی۔ سوری جی۔ توں میرے نال چلنا اے، زندگی گزارنی اے یا لوکاں نال؟ وے میں لوکاں توں ڈردی آکھیا اے، تے عزت رہ جاوے۔ اوئے ہوئے، کچھ نہیں ہوندا۔ اوئے، ایتھے عزت عزت نہیں، کوئی ٹینشن نہیں۔ مال آنا چاہیدا، مال۔ آ جا، آ جا، چل لگا۔ گل سن لے میری۔ ہاں۔ اس دور دے وچ جیہدے کول پیسہ اوہدی عزت اے، جیہدے کول پیسہ نہیں، بھاویں جیڈا ایماندار اے، اوہدی کوئی عزت نہیں۔ ٹھیک ہو گیا صاحب جی، جو تہاڈا دل اے، اوہ کیتی جا۔ میرے نال زندگی گزارنی، میں آکھنا رات اے، توں آکھیں رات اے، میں آکھنا دن اے، توں آکھیں دن اے۔ ٹھیک ہو گیا جی۔ شاباش۔ تیرے حکم دی غلام، چلو جی۔ آ جا۔ اللہ کھلن۔ پورا، پورا۔ سنا، بکریاں ٹھیک کھڑوتیاں ساریاں؟ چوہدری صاحب، جیہڑا بکرا کھڑا اے، ہاں۔ ایہہ بیمار ہویا کھڑا تے بکریاں دے نیڑے ہی نہیں جاندا۔ ہاں؟ بکرا بیمار ہویا کھڑوتا؟ اوئے بکرے دا تاں کلا بجھا کھوتا، اوہنے کدوں جانا؟ او چوہدری صاحب، کلا کدے بدھا کھڑا اے؟ مینوں لگدا اے بابے نوں لیانا پوسی۔ بابا جی 8-10 ہزار روپیہ لیسی، تویت دھاگا کرسی، بکرے دا کلا کھل جاسی۔ مڑ ایہہ کر، ایتھے کوئی بٹھوری ویچ آ یا بٹھورا نکا پھڑ تے اوہدا علاج کرا لے۔ ٹھیک اے چوہدری صاحب۔ تے اجے اس بکری دے تھلے دودھ اے نا، مینوں دس، میریاں واچھاں پکیاں ہوندیاں تے میں دھاراں لاواں۔ اے جی، ایں کرو، ہاں۔ جیہڑی دھنی ہوندی اے، ہاں۔ اوہدے وچ تیل لاؤ، اوہ نالے خشکی واچھاں دی پئی ودی اے، ایہہ ٹھیک ہو جاسے، بکری دھاراں نال کتھوں ٹھیک ہونی اے؟ ایندا مطلب اے توں دودھ پینا یا ویچنا اے، جیہڑا مینوں توں دھاراں نہیں مارن دیندا پیا۔ لے، چوہدری صاحب کیویں دیاں گلاں کردے پئے نیں؟ آہ چٹی بکری، اوہدا پھل مر گیا، اوہدے ہیٹھ دودھ ہی نیں، اتوں دھاراں مار لو۔ چوہدری صاحب، آہ امرود کھا لو، تہاڈا منہ ٹھیک ہو جاسی۔ وے، تیرا تاں جوٹھا کتا ہی نہیں کھاندا، چوہدری نوں امرود دیندا پیا چبل۔ اینوں توں رکھیا نا؟ ہاں جی، ہاں جی۔ اینوں آکھ بکواس نہ کیتی کر، میں بھجا دینا ای۔ چپ کر تے کھڑا کر۔ آ جی بکری پھدو۔ ہاں جی۔ آ جی، لا لو دھاراں جی۔ آ پھدو جی۔ آ جا پھد لا بکری امرود۔ چوہدری ڈگدا۔ پھڑ دے۔ اگوں پھڑ، اگوں پھڑ کھڑو۔ اگوں پھڑ کھڑو کن توں۔ ہاں، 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 ٹھیک اے۔ آ، میرا ہتھ آ گیا۔ آ، کھلانا تے۔ چوہدری صاحب، دوبارہ فیر۔ اچھا۔ ہاں۔ لا لو، لا لو، ایہدے دودھ اے چوہدری صاحب ایتھے۔ چوہدری صاحب، میں ماراں دھاراں؟ توں مار چا۔ میں مارنا چوہدری صاحب دھاراں میں۔ بس۔ ہاں، تے ساؤن کرنا بس۔ ہن ہو گیا ساؤن۔ وے چوہدری، آ ہتھ وی صاف کر تے منہ وی صاف کر، سارا منہ چبلی کھا۔ اچھا، چلو، انج کرو، آ کے گھنٹے بعد روٹی کھا لواں۔ ہاں، ٹھیک اے جی، جاؤ، جاؤ جی، جاؤ چوہدری صاحب، جاؤ۔ چلو جی، چوہدری صاحب، نیبو نہ توڑ لئیے باغ چوں۔ ہاں؟ نیبو۔ نیبو۔ آ نیبو آ بوٹا۔ نیبو اپنے بڑے لگے کھڑے نیں۔ چل، ایہہ تاں توڑ لے۔ چلو۔ ہاں۔ او، آ ویکھ لے، جاندے پئے نا، میں آکھیا بکرا بیمار اے، کتھوں بیمار اے؟ اوہ تاں میں خود اوہنوں بنھیا ہویا اے، ہیں؟ تے ایتھوں بٹھورا کوئی ویچ تے اپنا راشن 6 مہینے دا آ جاسی۔ کیہڑا ویچاں؟ جیہڑا ویچ لا مرضی۔ تے آہ کون ہو رہا ٹرے آندے ترے چار جنے؟ خیر اے انہاں نوں؟ گگو مائی۔ جی۔ ایہہ مینوں تاں لگدا اے جان کے آپاں نوں پاگل بنائی پھردا، ایہنوں پتہ سر کوئی نہیں ہیگا۔ آ کیوں اے؟ آ سو رہی کیا، اوہ ٹرک دی بتی مگر لا تے سانوں دوواں جیاں نوں بھجائی پھرنا۔ نہیں جی، مینوں پکی تسلی اے۔ امرود کھاسو؟ تسی کھا لو۔ تیری چدھرانی، اوہنوں پہلاں امرود کھاسے، تیری نکی بھین۔ موڑا نہ مینوں ماردا۔ جیویں مینوں بھین سمجھی کھلوتا اے۔ ایہہ مینوں تے ایویں لگدا، کیوں اے بھین تے پیار توں وچ رہواں۔ میں تینوں مارنا، میں تے نوکری توں چھٹی کرانا اے، کرے ڈنگر لا۔ چل تسی کھا لو جی، تسی کھا لو۔ تیرے منہ چ دتا تے کھوتے دے منہ چ دتا، اکو کجھ، میں ہن کھا لواں۔ اگر ٹر اندر لے چل۔ آ جاؤ جی، آ جاؤ۔ جوج مجوج۔ کتے تالا جوڑ تے بلا آندی اے۔ خدیجو مریسے نہیں بڑا تینوں دیا۔ میں بھاؤ گھر جاندا پیا، میرا جی ڈردا۔ او تیوں گھرے جاویں؟ میں نہیں کھلوندا، میں گھرے جاواں۔ آ پراں بھج جا، میں منہ دیانے۔ بائے بائے، چنگا بائے۔ آ کوئی پرالی چائی جاندا اے چاچا۔ چل۔ او پرالی نہیں دیندے نے، مینوں تھاں تے لون دو۔ کھلو جا، گندی نسل دیا، تینوں ساہ دوا لینا کدو آ کالے پیٹھیا۔ ہائے، اے پرالی کنے کو پوچھ چائی آئی؟ سرداں تے سکا لبھدا نہیں، توں کیہڑی بنی کھڑا؟ او بات یار تھبی تاں اتھوں ماں دا تھبور بنایا۔ تے میں تے اتے سٹاں چا، بارش نہ آ جائے۔ جیہڑا ہن میں گڑا برساواں، توں ساری زندگی یاد رکھسیں۔ ہائے۔ ہائے۔ چڑی جیہڑا توں ہے۔ آ مینوں کیہڑا ماری نہ ہے؟ آ بھج گیا جو۔ پرالی تاں بھج گئی، بھج گیا تاں۔ اینے گھٹ دے لے میاں اونوں۔ جانا جے انہاں نوں پٹھے پا لینی تے چھیتی جا مجھ چو لے، میرے بھائی دی مہندی ہے، چلو میرے انتظار پئے کردے نیں۔ بیگم، ایسے کمی لگیا کھلوتا، پٹھے پانے، مجھ چونے آں، فیر چلنے آں۔ کوئی راہ چ مٹھائی دی ٹوکری کوئی 5 کلو دی لے لئیے۔ ایہہ تے بڑی چنگی گل ہے، لے کے جانی چاہیدی ہے۔ آ میری بیمار کوکی، ہور میں تینوں فارسی چ آہندا پیا واں۔ کھلوتا نہ رہ، بڑی ڈھلی بلا۔ واہ بھئی، اللہ دی شان ہے۔ اے مکوڑے تے کیڑیاں وی گلاں کرسن مینوں۔ چل آ چلیے۔ اللہ کرے تے اج ہی دھند پے جاوے۔ چلو راتی کوئی مال چھک لیو۔ ہن اگ بالاں۔ آ کونی بلا آ، کی کردا پیا؟ اک میں مار دیواں جی؟ او، ائیں ماردے پئے نے جیویں طبلہ ہے۔ میری گل سن، اگ بالدا پیا، سیک سوک تے آدے مشن تے جاؤں۔ ہاں، مشن تے بھلا کی کردے نے؟ چوریاں۔ چوریاں، او تیرا بھلا ہو جاوے، کیڈا کم دا بندہ ہے توں۔ ہیں؟ مینوں ایہہ تاں دس۔ ہاں، ہاں۔ بھئی میں راتی کوئی تیرے کول بندہ چھڈ گیا لیلا تے ہک بکرا، ایڈا کو لیلا ہے تے ایڈا بکرا ای، ایڈے ایڈے اوندے لمے کن ہن۔ تے تہاڈے کول، او گل مذاق تے نہ پا، مطلب او چھڈ گیا ہے۔ کون؟ کالے منہ والا لیلا۔ ہاں۔ چٹا۔ ہاں۔ کالا ڈبہ بکرا۔ ہاں۔ دوویں زنجیریاں نال بدھے ہوئے۔ ایویں۔ بکرے دے گل گانی۔ اوئے، ہاں، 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 او کدے ہے؟ او میں تینوں دسنا، ہیٹھاں لہسی تے میرے تاں اکھیں بند کر لئی۔ ہاں، جانی۔ پچھ تے لین دو، مینوں تاں پک نہ پتہ لگدا، اینوں پتہ ہے۔ او دوویں میرے کول بدھے کھڑے۔ سچی؟ ہاں، میں جھوٹ مریندا پیا؟ آ تیرے سر دی سونہہ۔ کتھے؟ گھر میرے۔ اچھا، مینوں ایہہ گل دس۔ ہاں؟ او تیرے گھرے آئے کھلوتن، توں چوری کر کے لے آیا ساڈے بکرا تے لیلا؟ او کملیا، میں چوریاں دوروں کرنا۔ ایہہ ہور بندے نے جیہڑے میرے کولوں آ تے راتی چوری کر تے مال بنھدے نے۔ اچھا، تے چاچا جی، تسی ایہہ دس سکدے ہو کہ او بندے کیہڑے سی؟ باقی پورے ملک دے بکرے لٹی جاؤ، کوئی ٹینشن نہیں ہے۔ اوئے، اسی آدے بکرے تے لیلے دا رونے آں۔ او چور کیہڑا ہے جیہڑا تہاڈے کول لیا کے دے گیا؟ او چوپی۔ میری گل سن، ساڈے منہ نوں لگا ہوندا حرام۔ کیوں اساں کم ہی بے وقوفاں والے کرنے آں، جو راتی کتے چوری کرن جے کوئی فائر وی مار سکدا۔ ہاں، بے حرام دے کم۔ ہاں، تے ہن روپیہ مریا کوئی ڈنگر چھک لیا، پہلے او کھانا ہے۔ ہاں، توں 3000 روپیہ دے، چور وی دساں تے لیلے وی تینوں پکڑ تے بکرا تے لیلا آکھساں کھڑے نیں، لے جا۔ بیگم جی۔ ہاں جی۔ آ گل سن لے نے، شورا منگدا، شورا پینا۔ جگو مائی، ایہہ جنے منگدا ہے، اینوں دے دیو۔ مینوں بکرا تے لیلا چاہیدا، تہانوں پتہ نا میرے ماں پیو دی آخری نشان ہے تے میں نہیں رہ سکدی ایہدے توں بغیر۔ چلو، میں ہن گل کر لینا۔ کنے پیسے لیسیں؟ 3000۔ 3000۔ اک منٹ جی۔ ہاں جی۔ آ مینوں نا میرے چاچے دی کال آئی اگے، انہاں دا پتر فوراً کم ہے، اماں دی دوائی لیاؤنی جا کے۔ آرام نال کھلو، بکرے لبھدے پین تے لے کے کون جاسی؟ میں چنڈ مارساں منہ دے اُتے رکھ کے، نی طبیعت ویکھ جیویں بوکھر بدھی پئی۔ ہاں، 3000 روپیہ۔ تن پورا۔ ہاں جی۔ چنگا جی، چنگا۔ اچھا۔ ایتھے میں کھڑو تے دساں، توں بندہ پھڑ لئیں۔ اے پیچھے دیکھو، پیچھے، پیچھے۔ اے چور اے۔ او میری سوانی تے پائی کھلوتا ہے نی، توں براواں نوں چھڑا اے۔ جگو ماہی، میرا دماغ خراب اے کہ میرے ماں پیو دی آخری نشانی تے میں بھراواں نوں دے دیواں؟ چاچا گنجے، میرے تے نہ لائی جانا ایں۔ اوئے بھنگ کٹن والے دورے آ، میری سوانی چوری کرائی اے۔ او سوانی نہیں کرائی۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ چور اے، دوویں بکرے چھڈ تے مینوں راتی دے تے اے گیا اے۔ تے میں اگے ہی تہانوں کہندی سی، میرے دو واری گھروں پیسے چوری ہوئے نیں، میں دسیا نہیں، پر ایہدے تے مینوں شک سی۔ اگلا نیوندر لاہ گئے، جیہڑا داند پھدایا ای آ۔ او نیوندر لاہ گئے، جے مڑ نیوندر گھسی تے ایویں لیساں۔ ہن میں نیوندراں دی پرات چ انا کو رکھساں، اے گنے وی تے ختم نہیں ہونا۔ اے کی کیتا اے؟ اے کوڑ ماردا پیا جے۔ اے کوڑ ماردا پیا۔ دسو۔ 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 آ کھڑو جا، کھڑو جا۔ ویکھ کی دسدا اے اوئے۔ جدوں راتی میرے کول سگریٹ منگی گئی، تے ماچس وی منگی، تے ماچس وی لے گیا، تے سگریٹ وی، تینوں او سنیہا لگدا؟ سدھی گل کر۔ او کدے؟ ہائے، دے گیا نا۔ آ مان جا، آ جا، مان جا، تیرا منہ کیویں جو۔ اے منسی، اے ہن منسی۔ میری پسلی ٹٹ گئی، میری پسلی۔ اوئے، اوئے، اوئے۔ لے جا، تے لے جا، بکرا چھڈ۔ اینوں پھد لے جاندا ای۔ ٹکڑا کٹیا۔ ایتھے باہر آ گیا۔ آ گیا، چل۔ میں نہیں جاندا۔ کیوں نہیں جاندا؟ میں نہیں جاندا۔ جیہڑے چوری کر کے دینا تیرے پیو دی۔ نوکریاں کردے نیں تے مالکاں دیاں چوریاں کراندے نیں۔ اوئے، اک منٹ کھلو چلو۔ میں آودی اماں دی دوائی لیاؤنی، میں لیا لیندے مڑ مار لویا جے مینوں۔ اماں نہیں مردی، جدوں مینوں توں پھدایا، توڑ تھانے تائیں مینوں توں چاٹاں منہ تے ماریاں نیں۔ تے میں ایس انتظار وچ ساں کدی تے نیوندر واپس لیسی، ہن توں واپس لیندا پیا۔ اینوں جی چوہدری ککی دا چور اے، نام گرامی۔ تے آ چوہدری ککی دا مال اے، میں وی اتھے دو بکرے چھڈ آیا۔ اتھے تہاڈا لیلا وی پھردا تے بکرا وی پھردا اے۔ چوہدری ککی اتھوں ہن گھرے آ گیا سی، گھرے لگے چلو۔ جگو ماہی، اینوں فوراً لے کے جا ٹھاکر دے کول، توں بکرے اپنے واپس لے تے اینوں نوکری چ فارغ کر۔ او بیگم جی، ہن اینوں کنجر کیہڑا نوکری تے رکھسی؟ پہلے بکرا تے لیلا لے لویے۔ چل ٹھاکر کول۔ ہاں، چل۔ اوئے، نال چل، نال چل۔ ککی صاحب، جیہڑا موڑ آندا پیا، ایتھوں مڑنا؟ ہاں جی، ہاں جی، ایتھوں مڑنا، ایسے موڑ توں۔ ٹھیک ہے جی۔ کل راتی تیں میرا دل خوش کر چھڈیا۔ اوئے، او کیویں؟ جیہڑا تیں راتی میرے بھرا دی مہندی تے پیسے سٹے۔ او سٹنے کیوں نہیں آئے؟ اکو میرا سالا لاڈلا لاڈلا وی، توں میں روکدی نہ نا، تے میں دتھیاں اڈا دینیاں آئیاں۔ بس میرا اینا کو دل خوش کر چھڈیا ای، اج توں بعد میں تاں تیرے بنا اک پل ہی کائنا رہساں۔ اور رون رواون تے نہ رہ، کوئی نکا جیہا کاکا دے، جنوں میں کھڑا کر تے دکان تے لے گیا کراں۔ اے اللہ دی مرضی ہے، میں کی کر سکنی آں چن جی؟ جی او جی، تیری طبیعت انج ای متیرے دا بی۔ چل سوہنیے۔ او میری دھی، توں پریشان نہ ہو۔ جے آ گئی نا تے ایتھے رہو، جے لون آیا تے میں آپے نبڑ لیساں، میں بیٹھا نہیں ہاں۔ چوہدری صاحب، او میرے تے بڑے ظلم کردا ہے تے میرا ماں پیو تے ہے نہیں تے میں کیہدے دروازے تے جاواں؟ نی میری دھی، آ گئی ہے نا تے پریشان نہ ہو۔ ہن تینوں سوکھا نہیں گھلدے۔ ایتھے آیا نا، اوہنوں طوطے طرح سمجھاساں تے مڑ تینوں گھلساں۔ ٹھیک ہے چوہدری صاحب، جیہڑی تسی میری عزت رکھی ہے۔ تے اینی ٹھنڈ بڑی ہے، کوئی چاہ دا کپ ہی پیا دیو۔ اوئے میری دھی، آ ہن تاں دُدھ کونی ہیگا، تے شام ہوئی کھلوتی ہے، میں چو لیاندے نا، تے ہک کپ دی بجائے چار کپ پی لویں، تے نال سیویاں بنا کے کھا لویں۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ شاباش۔ ہیٹھا، ہیٹھا، ہیٹھا۔ ہاں ٹومبا، ہاں ٹومبا، بال کے ڈومبا۔ رولا کی ہے، رولا کی ہے؟ رولا تاں کوئی نہیں جی۔ میری سالی ادھر گئی، اس ماروں آیا۔ بھیا، تیرے سامنے بندہ بیٹھا ہویا ہے۔ ایہنے ساڈا بکرا تے لیلا چوری کر کے تہانوں دتا، تسی اوتھے سانبھی بیٹھے نے گھرے، ہیں؟ توں جیہڑی لیلی لئی ونا نا 3 سال توں، او میرے ایتھے چبھدی اے 24 گھنٹے۔ تے میرا پتر اج وی مینوں یاد آندا اے۔ جدوں میں تہانوں دوواں نوں ویکھنا تے مینوں تسی زہر لگدے نے، زہر۔ دوویں جی ایتھے میرے گلے تے رڑکدے نے۔ لیلی دا رولا پائی کھلوتا اے۔ 3 سال تے فلانا سال، مینوں تے لیلی دا پتہ ای کوئی نہیں۔ جے لیلی دا رولا ہا تے لیلی چا لوا، دنبا تے بکرا کیوں چا تے لے گئے نے؟ وے لیلی دی گل نہیں اے، آ کال بیٹھی میرا پتر کھا گئی۔ ککی صاحب، ایہہ لیلی دے نال کڑی دا کی رولا؟ ایہہ رولا تینوں میں دسنا۔ ہاں جی۔ آ جیہڑی چھوہر بیٹھی آئی، اینوں میرا چھوہر پسند کردا۔ اچھا۔ ایہہ چھوہر نوں ایس کنجر نے ایہدے نال شادی کر لئی تے میرا چھوہر زہر کھا تے مر گیا۔ واہ جی واہ، ایہدا مطلب اے، ایہہ ظالم بندہ، ظالم۔ میں تے ظالم ہاں، تے ایندے کول کی سریا اے؟ ایہنے سارا کم، ایندا مطلب اے اس کڑی دی وجہ نال ساڈے بکرے چوا دتے، ایویں تیرا ساڑ پورا ہو جاسی۔ میں تاں ایہدا کرساں وساڑ۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔